ماں دے شکم چ بغیر ہاتھ لان تو بغیر ازاراں تو تیرے 360 جوڑ جوڑے تے تیری ماں نو کھراک بھی نہیں آیا تے خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے نا تے ڈاکٹر آندے نے 8 مہینے اتوں پلسٹر نہ لائیں بعد چ پوچھو آندا او گل نہیں رہی جڑی پہلو سی او جویں دے جوڑ تیرے اللہ جوڑے نے ایویں دے کوئی ڈاکٹر جوڑ سکدے ماں دے شکم جے 2 اکھاں لا دتیاں نے فسواک فعدلک برابر یہ نہیں ایک اکھ چھوٹی تے ایک وڈی ایک کن اتے تے ایک تھلے ایک ہاتھ ہے نو نا اکھاں وی 2 نے کن وی جنہ دے 2 نے او بولے آجے اکھاں وی او کاڑے والے 2 نے اکھاں کن ہاتھ پیر سر سر ایک ہی ہے ویکھ لے کوئی وہابی ہے او دا وی ایک ہے بریلوی ہے او دا وی ایک ہے دیوبندی ہے او دا وی ایک ہے کوئی شیعہ او دا وی سر ایک ہے کائنات دے اندر کوئی عیسائی ہے یہودی ہے او دا سر وی ایک ہے کوئی مجوسی ہے او دا سر اللہ گل کی ہے ہر چیز ڈبل ہے سر کیوں ایک بنایا ہی فرمایا پسروری دس دے کائنات دے لوگاں نو تیرا سر وی ایک ہے جکان واسطے میرا در وی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا تکبیر رب العالمین سبحان رب العالمین محمد یوسف مسروری صاحب او ایک نماز کائنات ایسی بھی ہے جدے رکوع نہیں سجدہ نہیں او کیڑی ہے بولو تے صحیح کدی کہ نے رکوع کیتا ہے بریلوی جنازہ پڑھن کدی رکوع کردے نے سجدہ کردے نے دیوبندی وہابی پڑھن پھر بھی رکوع سجدہ کردا ہے کیوں نہیں کیتا جاندا اگے میت آمینہ دے لال دی ہوئے میت میرے ابو بکر صدیق دی ہوئے میت میرے عمر فاروق دی ہوئے میت میرے عثمان و علی دی ہوئے اگیا میت علی حجویری دی ہوئے پیر عبدالقادر جیلانی دی ہوئے میت اج دے بابے فرید دی ہوئے جدو میت 4 فٹ ٹائے او تو رکوع سجدہ نہیں جدو 4 فٹ ٹائے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے بولیے پھر کیوں کرنے رکوع تے سجدہ جدو میت 4 فٹ باہر ہے تو انہوں 4 فٹ ویچ نپ کے اتے مٹیاں پا کے پھر کیوں رکوع سجدے کر دے بولیے اور رکوع بھی رب نو پھبدا ہے تے اونچی بولو سجدہ بھی ویکھے نا ڈنگراں نو پٹھے پائی دے نے نا ہر ڈنگر کھرلی چ سر سٹ کے پٹھے کھاندے مجھ پٹھے کھاندی ہے کھرلی چ سر رکھ کے کھاندی ہے کھوتا پٹھے کھاندا ہے کھرلی چ سر سٹ کے کھاندا ہے اونٹ پٹھے کھاندا ہے کھرلی چ سر سٹ کے کھاندا ہے گھوڑا پٹھے کھاندا ہے کھرلی چ سر سٹ کے کھاندا ہے مجھ پٹھے کھاندی ہے کھرلی چ سر سٹ کے کھاندی ہے جدو انسان دی واری آئی نا روٹی پہ کے چھابے چگے آئی ہے اللہ دے نو انسانا تینو میں 2-2.5 فٹ ہاتھ دیتے نے ہاتھ نہ توڑ کے روٹی منہ پا روٹی اگے سر نہ جھکا اور رزق اگے سر نہ جھکا رزاق اگے جھکا جڑا رزق دین والا ہے کدے اگے جھکانا ہے الحمدللہ رب العالمین او دے اگے سر جھکانا ماں دے شکم دے اندر تینو 9 مہینے تک خوراک کنے دیتی ہے کتوں دی دیتی ہے تو نیرا دیتی ہے اللہ تو نیرا کیوں دیتی ہے مورا کیوں نہیں دیتی فرمایا خون نہ پاکے تیرا منہ پاکے ہائے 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 تیرا منہ پاکے اس واسطے خون نہ پاکے تیرے پاک منہ دے نیڑے
میں ناپاک خون نہیں ہون دیتا انسانہ سوچتے صحیح نا 9 مہینے تک میں تینوں تو نیرا خوراک دی ڈاک دیندا رہا واں جدو تو دنیا تے آیا ایک خوراک نالی کٹی گئی ہے اللہ دے نیک بند ہو گئی ہے ہن دوسرا شروع ہو گیا ہے لیکن نشان تیرے پیٹ تے اللہ نے باقی رہن دیتا ہے اللہ اے کیوں باقی رہن دیتا ہی فرمایا اے نشان ہوئے میں تیری ماں دے شکم دے وچوں ڈائریکٹ خون تیری ماں دے خون چوں تینو خوراک دیندا رہا واں نشان اس واسطے رہن دیتا ہے انسانا ماں نو گال کڈن لگیاں اپنے پیٹ دے نشان ول ویکھ لیا کر ماں نہ بدتمیزی کرن لگیاں اپنے پیٹ دی اس تنی ول ویکھ لیا کر اے نشان میں تاں باقی چھڈیا ہن دوسرا منہ دوسرا شروع ہو گیا فرمایا علم نجعل لہ عینین ولسانً وشفتین وہدیناہ النجدین او انسانا میں تینوں 2 ہونٹ دتے نے انہاں 2 ہونٹاں دے اندر ماں دی چھاتی نو پالا تے بلاں دی پی تو دے دے دودھ اسی تینوں عطا کر دیواں گے ماں دا دودھ پیتی جاندا اللہ اللہ ماں دودھ پلائی جاندی ہے انہوں نے پیار کری جاندی ہے ایک دن دودھ پیندیاں پیندیاں وہ کاڑے والے ہو انہیں نکی جی دندی وڈ دیتی ہے ماں نے اتوں پولی جی چھڑی ہے بعد کول پیو بیٹھا ہے آندہ کیوں مارنی ہے اے دندیاں وڈن لگ پہ آئے پیچھے کر کے ویکھے ہے 2 نکیاں نکیاں دندیاں اتے نے تے 2 تھلے نے ارے شاہ تو آواز ہوں دی ہے جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آگے نے ہن زمین دی چھاتی فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا منو کیڑے ویلے بابا سمسام یاد آ گیا ہے انہیں ترجمہ بڑا کمال کیتے آندے نے سبحان شانہ تیریاں سنا دیا ایتان دا ترجمہ سن لو سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں اوے خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھل کیاریاں کوئی سرخرو کوئی زردرو سبحانہو سبحانہو کتے گائیاں میاں کر دیاں دودھان دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مردیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہو سبحانہو تے گل بڑی پیاری جے کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہو سبحانہو کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کتے کوئلہ کو کارا لائیاں نے سب گاون تینو سائیاں نے کتے کگی آکھے ہو بہو سبحانہو سبحانہو کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیے خادمی کتے جو لوے کتے کو لوے کتے بچیاں کو کھو کے چو لوے تیرے اگے سکدائی کون کو اے سارے کم کرن والا کون ہے قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد
صمد ولم یکن لہ کفوا احد. کون ہے سارے کم کرن والا، او دا کوئی ثانی نہیں، او دا کوئی شریک نہیں، او دا کوئی ہم پلہ نہیں، او دا کوئی ہم وزن نہیں. یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. اللہ آندے نے زمینہ اور دنہ نو راتاں بنان والا کون ہے؟ بولیا جنا راتاں نو دن بنان والا کون ہے؟ اللہ آندے نے دینی چار دیاں کو رات پا سکتے ہیں. قل ارائیتم نعرہ تکبیر، مر گئے ہو نعرہ تکبیر، نعرہ تکبیر. مولانا حافظ یوسف مسروری صاحب جیوے جیوے ماشاءاللہ. قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون. اللہ نے قیامت تک دن چار دیا رات پا دیا کو ہے جے دن لے آئے. قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فی افلا تبصرون. اللہ نے قیامت تک دن چار دیاں کوئی رات نہیں پا سکتا. آئیے ایک اور قرآن دا مقام سن لو. قل ارائیتم ان اخذ اللہ سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی. اوکارے والے اور رب دا چیلنج سن لو. اللہ دے میں تیریاں اکھاں دی بینائی کھولواں، کنا دی سنائی کھولواں، میں تیرے دل دی حرکت نو بند کر دیاں. کوئی ایسا الہ ہے جڑی تیری بینائی واپس کرا دوے، کنا دی سنائی واپس کرا دوے اور تیرے بند شدہ دل نو چالو کر دوے؟ کون ہے؟ فرمایا قل ہو واللہ احد اللہ الصمد. بولو کون ہے جڑا پوری کائنات نو پیدا کرنے والا کون ہے؟ بولو. اللہ نے منو چھڈ کے جنہاں نو تو ہی پوج دے ہو. اے کھجور دی گڈک ویکھی جے؟ بولو. گڈک دے وچ ایک دھاگا ہوندا ہے تے گڈک دے اوتے ایک چھلکا چڑھیا ہوندا ہے. اللہ دے منو چھڈ کے جنہاں دیاں نا دیاں نظروں نیازاں دینا، بکرے چھترے دینا، ظالماں جو قبراں دا طواف کرنا، قبراں نو غسل دینا، اے اس کھجور دی گڈک دے دھاگے اور چھلکے دے وی مالک نہیں. اگر ترجمہ غلط ہوئے
مسلک اہل حدیث دے سٹیج تے آنا ہی چھڑ دیا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث عقیدہ توحید خطیب پاکستان مولانا یوسف مسروری صاحب للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے میرے بھائی اگر قرآن دا ترجمہ صحیح ہوئے تو پھر مننا چاہیے نا انشاءاللہ ترجمے والا قرآن لے کے جا کے سورہ فاتر کٹ کے قرآن دی آیت ویکھ لیا جے ترجمہ ہے یہ جو میں کیتا اگے جڑی گل ہے نا اگلی آیت فرمایا ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامہ اللہ نے انہاں قبراں والے نو تسی پکار دے ہو تہاڈیاں پکاراں سن دے نہیں اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے نہیں نہیں دے سکتے سیدھی جی گل ہے جواب نہیں دے آندے نہیں جھوٹ بول دے نے سن دے نے قبر والے میں کیویں ہے السلام علیکم یا اہل القبور وہ سن دے ہی نے میں کیا دے وعلیکم السلام میں تو سننا ہے میں نہیں سندا قبر والا سندا میں کیا پھر مردہ او نہیں تو ہے اونوں کڈ لینا چاہیے تینوں مولوی تے پا چھڑنا چاہیے بول قرآن آندہ نہیں سن دے وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما یستوی الاحیاء ولا الاموات ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور میرے محبوب نہ مکے والے نو کہہ دیو انا تے سجاکھا برابر نہیں بولو اندھیرا تے روشنی برابر دھوپ تے چھاں برابر ایویں مردے تے زندے برابر بے شک اللہ جنو چاہے سنا دے میرے محبوبہ تسی انہاں قبراں والیاں نو سنانا چاہو تے سنا ہی نہیں سکدے قرآن دا ترجمہ سیدھا سیدھا کرنا پیا اس واسطے پوری کائنات نو پیدا کرنے والا کون ہے ویکھ لے رب العالمین دیاں قدرتاں ول غور کر آنڈا نا آنڈا ویکھیا جی آنڈے بولو تے صحیح آنڈا آنڈا سفید ہے نا تے بند ہے اونوں کو روشن دان ہے باری بوا ایویں ہی ہے نا تے آنڈے وچ کنیاں چیزاں نے بولو وہ تین کیڑیاں نے ایک چھلڑ آنڈے دے اندر دی گل کرنا اتوں دی نہیں اندر ایک سفیدی ہے تے ایک زردی ہے آنڈا لوڈ ہوندا ہے گڈیاں تے لوڈ کڑی دا نا ہلدا ہے لائی دا پھر ہلیا شاپر چ پا کے گھر آندا پھر ہلیا اللہ نے میری قدرت وے ربوبیت وے آنڈا اینا ہلدا رہیا میں دی سفیدی تے زردی نو آپس وچ مکس نہیں ہون دیتا تے جس آنڈے دی سفیدی تے زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے ایویں ہی ہے نا انہوں کتھے سٹ دے ہو گندی ٹوکری چ گندی روڑی تے یا نالی چ اتوں آواز آندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہیں تے تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا پھر یہی انڈا مرغی تھلے ہوندا ہے دیسی دی گل کرنا فارمی دی نہیں فارمی پاویں 2 سال رکھ دے ککھ نہیں جے نکلدا ہے فارمی 40 دن تیار جڑا مولوی کھا لے 20 دن تیار نالے فارمی دا تے توحید دا جوڑ عبدالرزاق کتھے ہوئے بھائی عبدالرزاق صدر اہل حدیث یوتھ فورس اللہ تعالیٰ دی جوانی چ برکت فرمائے مولانا سہیل شاکر صاحب علماء اکرام یوتھ فورس دے نوجوان جنہ ساتھیاں نے پروگرام کروایا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے بھائی عبدالرزاق بڑا منو سمجھاندا رہا تقریر ایویں کرنی ہے اس طرح کرنی ہے ایویں کرنی بڑا مسئلہ بنیا اللہ بندے انتظامیہ والے بھی میرے یار ہی نے کہڑے ساڈے دشمن اللہ تعالیٰ انہاں دی حفاظتاں فرمائے اے ملک دی حفاظت کردے نے اللہ انہاں دی حفاظت کرے اچھی کہو آمین جیڑے ملک دے محافظ ادارے نے نا انہاں واسطے دعا کریا کرو اللہ انہاں دی حفاظت کرے اور اس ملک دے دشمناں نو اللہ نستو نابود اچھی کہہ دیو نستو نابود کرے
ملک دے چپے چپے دی اللہ حفاظت فرما ساڈے پاکستان دی جنی فوج ہے نا اللہ او دی بھی حفاظت فرما اچھی کہو آمین کیونکہ ساڈی فوج ہے تے اسی ہیں تے جنہ ملکاں دی فوج نہیں ہوندی انہاں دا حال فلسطین ورگا ہی ہوندا ہے اس واسطے اپنی فوج دی عزت کریا کرو احترام کریا کرو تو میں بات کر رہا کہ انشاءاللہ اللہ دے قرآن دا ترجمہ کر رہے ہیں تو میں مثال دے رہا سا آنڈا مرغی تھلے آیا تے جیڑی زردی ہے او دا چوزا نہیں بندا سفیدی دا چوزا بندا سفیدی دا چوزا بنا کے تے زردی نو اللہ اس چوزے دی خوراک بنا دے دیکھو کیسی گل ہے ائی سفیدی نہیں زردی کھانے ہیں سفیدی کھانی چاہیے یہ دی طاقت زیادہ ہے بول دے اللہ اکبر ہن چوزا اندر تے دوالے کھاؤ لے اللہ نے چوچیا باہر آوئی چوزا اندر اللہ بوا کونی باری کونی چھینی کونی تھوڑا کونی آوا کیویں اللہ نے تینوں چھینی دیتی ہے نو اندروں مار وہ چوزا اندروں ٹھونگا ماردا ہے تے چھلٹ ٹوٹ جاندی ہے چوزا باہر آ جاندا ہے ماں نہ چگن ڈیا ہے اکاڑے دے کے سکول چ نہیں پڑھیا بلے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ لک جاندا ہے کتے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ چھپ جاندا ہے رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو منو دسو آنڈے دے اندر سفیدی تے زردی نو آپس وچ مکس کنے نہیں ہون دتا زردی دا چوزا بنا سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک کنے بنایا ہے ٹھونگے مارن دیاں جاچا کنے دسیاں نے سجن دشمن دیاں تمیزاں کنے دتیاں نے اللہ نے اجے بھی تینوں سمجھ نہیں آؤندی مشکل کشا کون ہے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چو چو کردہ بچائے بلی نو ویخ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے اللہ بھائی تھلے کٹا چھڑیا انہیں 2 منہ مارے مجھ نے پورا دودھ ہوانے جلا دیتا کدے واسے کٹے واسے انہیں کٹے نو پھڑ کے کھچنا شروع کر وہ نہیں لیندہ منہ تو پھڑ کے کھچ کے لاندہ ہے تے جا کے مجھ کے بن دیندہ ہے مجھ انہوں چوم دیئے چاڑی نالے دی پتر چوب کر ساڑھے نہ ایویں ہونی ہے بول دیں آپ تھلے پھڑی سو بالٹی بہ گیا انہیں آنے پر تاکہ ویکھیا میرا کالا ہی چٹا کتوں بہ گیا انہیں پھڑیا تھن ماری تار سدھی او دے منہ تھے انہیں منہ پرا کر لیا تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر پوشل بھی نہیں ہلانی لات بھی نہیں ہلانی اینو رب کہیں دے جے ہن تھن لگا تو تھن ہوانا جڑا فل دودھ اللہ نے میری ربوبیت میں تھلے 4 بوتلاں فٹ کر دیتیاں نے انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے تے تھلے میں ٹکن بھی کوئی نہیں لایا پر میری قدرت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا تینوں اجے بھی اودی ربوبیت دی سمجھ نہ آئے
وہ بولو دے صحیح اس طرح ہی ہے نا ہن چون لگا جی میں کیمرے فٹ نہیں ایک ظفری دے منڈے نے فٹ کیتا ایک دوجے نے اس طرح کر کے چون دیا اتوں بھی کیمرہ فٹ ہے من بین فرس ودم لبنا خالصا شائغ للشاربین ایک پاسے گوبر دی نالی ہے پیشاب دی نالی ہے خون دی نالی ہے درمیان چ دودھ دی نالی ہے اللہ نے میری ربوبیت ویکھو میں کدی دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی میں خون دا قطرہ مکس نہیں ہون دیتا کدی پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی لبنن خالصن اکارے والے او خالص ہوئی ہے جڑا مجھ دے تھنا چوں نکلیا ہے اے دے اندر دو پن نہر دا پانی پا دے دودھ خالص نہیں نلکے دا پا دے خالص نہیں مسجد دیاں ٹوٹیاں تو پا دودھ خالص نہیں اے دے اندر زمزم دا پانی پا دے پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چوں ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چوں ڈائریکٹ نکلے ہے باقی سب ندین چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو گوبر پیشاب دیاں اندر نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے او غنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بھئی چاول پکے نے تھوڑے واسطے بڑے بہترین ایتھے ہی بیٹھے رہے جے چاول تھوڑے کو اپنے آپ ہی پہنچ جان گے کوئی بندہ کھانا کھان تو بغیر نہ جائے ربنا حب لنا حافظ وسیم صاحب حافظ وسیم صاحب ساڈے نوجوان ساتھی نے میاں وسیم صاحب انہاں دے والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے اللہم ادخلہ الجنت الفردوس فائزہ من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اللہم حاسبہ حسابا یسیرا اللہ انہاں دے والد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما یوتھ فورس دے جتنے نوجوان نے بھائی عبدالرزاق صاحب اور اس طرح سہیل شاکر صاحب اور دیگر انہاں دے نوجوان ساتھی اللہ سب دیاں جوانیاں چ برکات نازل فرما اللہ انہاں نوجواناں دیاں جوانیاں چ برکتاں نازل فرما اللہ انہاں نوں زیادہ دین تا کم کرن دی توفیق عطا فرما اللہ عقیدہ توحید اپنان دی توفیق دے دے اللہ شرک و بدعت دا کلا کما فرما اللہ اس ملک پاکستان چ امن پیدا فرما میرے اللہ جتنے مسلمان اللہ دہشت گردی دا شکار نے فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما اللہ کفر نو نست و نابود کر دے اللہ اسلام دا بول بالا کر دے میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ میرے امی ابو دی قبر نو جنت دی کیاری بنا میری اہلیہ محترمہ دی قبر نو جنت دی کیاری بنا اللہم ادخل الجنت الفردوس فائزہ من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرہا اللہم برد قبرہا